تے ہین پنجویں ساڈے پنجاں دے تینوں یار وی مننے پوس صدیق دے گزرے غار والے 8 پار وی مننے پوس فاروق عمر دے عدلہ دے اوے ادوار وی مننے پوس عثمان لٹائے کے مدنی تے گھر بار وی مننے پوس او علی حیدر دے کیتے فیصلیاں دے مایار وی مننے پوس بلال سنائے اسماناتے کھسکار وی مننے پوس کتے معاویہ دین محمد دے پرچار وی مننے پوس حسن حسین تے جنت دے سردار وی مننے پوس ازواج نبی دی ہر صورت کردار وی مننے پوس زہرا دی زندگی پردے وچ افکار وی مننے پوس امی عائشہ نال محمد دے کتے پیار وی مننے پوس اللہ پاک دا بہت بڑا کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں اپنے تمام دوست احباب دا جڑے ماشاءاللہ ہر سال بڑی تاریخ ساد کانفرنس دا انعقاد و اہتمام کر دین معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے تغدو کرن آڑے کھانا پکاون آڑے ساؤنڈ آڑے بھائی ویڈیو آڑے بھائی خصوصاً محترم جناب بھائی عبدالرزاق بلوچ صاحب بھائی عباس بلوچ صاحب اور محترم جناب بھائی محمد کاشف صاحب جتنے بھی احباب جس لحاظ دے نال بھی محنت اور تغدو کر دین دعا کرو کہ اللہ سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے پیارے بھائیو سامنے بالکل بچے بیٹھے تے شرارتاں کر دے پین یا میں کرسی نہیں پھیر لینا تے یا تسی میرے سامنے آ جائے ہون یا تا میں ایدے منہ کر کے تقریر کران سیانے بندے سارے ایدے بیٹھن تے بال سامنے بالکل بال بیٹھن تے جے کوئی تھوڑی جی محبت کرو وہ بھی مسیحت ہے تے سامی بھی مسیحت ہے کوئی تھوڑے جی 4 بندے ایتھے آکے بہو تاکہ میں تو اڈی آکھے چاک پاکون باڑا نو کی پتا بھی کی گل ہو رہی ہے کیویں سننی ہے کیڑی گل کیویں سننی کیویں کرنی پروگرام دے ابتدا ہے اٹھو کہ بلا پیار محبت نہ 6-7 بندے تے ایتھے میرے سامنے آکے بہو اٹھو اللہ توڑے ترامتاں اٹھو کھا
کوئی ایدو بھی اٹھو احباب تھوڑا جا سامنے آ جاؤ تھوڑا جا سامنے آ جاؤ اللہ توڑے تے رحمتہ کرے اٹھی پہ کرو اللہ توڑے تے رحمتہ کرے جتنا نزدیک ہو کے باؤ گے ماشاءاللہ تھوڑا جی آگاں آگاں ہو جاؤ ماشاءاللہ میں خشبو لا کے آیا نہ دھو کے آیا ماتا تانو ڈارو بے لٹاڑا مولوی ہے تو نہ کے نہ آیا ہو اسی لٹا رکھنے ہیں تو نہ کے ہم نے ماشاءاللہ آئے تھوڑا جا نا محول بنا کے باؤ پروگرام دا باڑ بیٹھیں وہ شرارتاں کی تی جاندن ماشاءاللہ بالکل میں انہوں نے ویکھ کے کی تقریر کران یا کی نہ کران پیارے بھائیو میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام اور حضمت دے کیا کہنے ہون گئے ہون دے یاراں دے کوئی مول نہیں موڑ سکتا جندے ساتھی تے جندے جانسار تے جیڑے اندے نال رمانالے انہاں دی شان اتنی بلند ہے تے سونے نبی محمد کریم دی شان کتنی بلند ہوئی میرا دل کرندہ ہے تے پیارے بھائی عبدالرزاق بلوچ صاحب نے میرے ذمہ عنوان بھی لایا ہے بے تسی شان صحابہ بیان کرنی ہے تے صحابہ کرام نے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم تو جوانیاں واریاں نے تے آج میں جوانہ کڑو انہا دی شان سن کے سبحان اللہ لینی سنن ابی داؤد اور صحیح البخاری دی روایت ہے کہ رب الرحمن ایک بندے نو 1000 سال دی زندگی عطا فرماوے 1000 سال زندگی دے اندر بندہ نمازاں پڑھدا رہے بندہ روزے رکھدا رہے بندہ حجاں کردا رہے بندہ زکاتاں دیندا رہے کوئی گناہ نہ کرے تے کوئی نیکی نہ چھڑے تے دوے پاسیو بندہ جنہیں حالت ایمان دے اندر میرے سونے نبی محمد کریم دا چاند منٹ چاند سیکنڈ چاند گھڑیاں زیارت فرما لئے 1000 سال دی عبادت کرنالا بندہ پچھے رہ جائے گا انہا دی شان زیادہ ہو جائے میرے نبی نو جنہیں حالت ایمان ویکھیا انہا دی شان انی بن گئی تے میرے رسول دی شان کنی ہوئے سونے دے صحابہ کرام سونے دے عظیم یاران دا ذکر خیر میں جب اپنے قوم اور اپنے برادری دے اندر کرنا چاہنا دعا کرو کہ اللہ مینو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تسی محبت نال سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھا رضی اللہ عنہم وعرضوا عن حزب اللہ الا ان حزب اللہ هم سونے رب دا سونا قرآن اللہ کریم قرآن مجید رب بیان فرما رہے نے
بڑیاں پیاریاں گلاں بڑیاں آلہ گلاں بڑیاں عظیم باتاں اس آیت کریمہ دی اندر رب رحمان نے چار گلاں کھیتیاں نے چار گلاں پہلی گل رب بیان فرما رہے نے رضی اللہ عنکم میں صحابہ کرامت راضی ہو گیا اور رب دوسری گل بیان فرما رہے نے وارضون صحابہ کرام میرے راضی ہو گئے نے یارو رب دی رضا بھی انی آسانی دے نال لبدی نہیں ہے اللہ بڑیاں بڑیاں قربانیاں منگ دے سونے رب نے راضی ہونے ساڑھے تے راضی ہون دا اعلان کرنے رب رحمان دی رضا بڑی اوکھی مل دی ہے بڑی مشکل طریقے دے نال مل دی ہے یارو دنیا تے بڑے بڑے نیک آئے نے دنیا تے بڑے بڑے عظیم لوگ آئے نے دنیا تے بڑے بڑے اعلیٰ لوگ آئے نے دنیا تے بڑے بڑے عمدہ لوگ آئے نے دنیا تے بڑے بڑے عظیم لوگ آئے نے جنا بندہ قرآن پڑھ جاوے تے حافظ قرآن بن جائے گا قرآن و اصولہ دے نالے یاد کر لے تے بندہ کاری قرآن بن جائے گا تے قرآن کریم یاد کر لے تے بندہ عالم دین حافظ قرآن تے کاری قرآن بن جائے گا اگر سونے نبی دی حدیثہ بندہ یاد کر لے تے محدث تے حاکم بن جائے گا اگر بندہ سکون دی ڈاکٹری کر جاوے تے بندہ ایم بی بی ایس ڈاکٹر بن جائے گا بندہ نمازہ پڑھی رکھے تے نمازی بن جائے گا بندہ حجہ کیتی رکھے تے حاجی بن جائے گا ہر کام دنیا تے بندے نو تمغہ مل سکتا ہے لیکن ہون کوئی بھی صحابی بن سکے گا کوئی بندہ بھی صحابی نہیں بن سکے گا جو مرضی کر لے جنیاں مرضی عبادتاں کر لے جنیاں مرضی نیکیاں کر لے شان رب رحمان نے میرے سونے نبی محمد کریم دے یاران عطا فرما دیتی ہے تو رب قرآن مجید نے بیان فرما رہے نے رضی اللہ ألا إن حزب الله هم المفلحون رب دی رضا انی آسانی دے نال نہیں مل دی تے دوسری بات اللہ تے کریم بیان کر رہے نے صحابہ کرام میرے تراسی ہو گئے نے یارو رب تراسی ہو جاندہ ہے باویں اللہ دے راہ دے ایک کھجور بھی سخاوت کیتی جاوے اللہ راضی ہو جاندہ ہے باویں اللہ دی رضا واسطے ایک رپیہ بھی سخاوت کر دے بھی ہے سونا رب رحمان راضی ہو جاندہ ہے لیکن بدیاں نو راضی کرنا بڑا مشکل ہے بدیاں نو راضی کرنا بڑا مشکل ہے میرے پیارے بھائی محترم جناب خطیب پاکستان حضرت مولانا آصف نذیر محمدی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے کے آگئے اللہ انہ داؤنا قبول فرماوے اللہ انہ دا تشریف لیونا قبول فرماوے بڑے پیارے خطیب دے بڑے اللہ خطیب نے آج تسا زیارت محمدی صاحب دی کرنی ہے تے تقریر بلوچ دی سننی ہے اور سودہ منظور نے
ہوں میں آنا بھئی اتھے بٹھائی رکھ کھانا پچھے کھوا لگا بھوکھا بٹیرا چوکھا لڑ گئے میرے سونے نبی محمد کریم دے صحابہ کرام رب رحمان نے فرمایا کہ میرے تے راضی ہو گئے نے حالانکہ بندے راضی انی آسانی دے نال نہیں ہوندے جے میں مثال دے طور دے ایک باپ اپنی اولاد دے مگر بڑیاں محنتاں کر دے دن رات ہیک کر دے بڑیاں مزدوریاں کر دے آپ چنگا کھاندا نہیں ہے اولاد نو چنگا کھواندا ہے آپ چنگا پاندا نہیں ہے اولاد نو چنگا پہناندا ہے آپ سونی زندگی گزاردا نہیں ہے اولاد دی سونی لگزری زندگی گزردی پئی ہے لیکن جدو اولاد جوان دیئے تے آدھی میرے ابے نے میرے واسطے کیتا کیے پتہ چلیا ایک اولاد مگر جوانی تو لگ گئے تے وال بگے تے چٹیاں جامن محنتاں بندہ کردہ روے تے جناب اخیر تے سلا مل دے کہ ابے نے ساڑھے واسطے کیتا کیے ایک بیوی تے 40 سال تک انہوں عیش و عشرت کروائی ہے انہیں سونے نازو تے نفع برداشت کیتے نے انہیں نخرے اٹھائے نے ایک باری بھوکے آگئی ہے تے آندھی ہے میں تیرے کوڑ ویکھے ایوں کو جائے پتہ لگے آکے بندیاں نورادی کرنا بڑا مشکل ہے لیکن وہاں سے آبا تاڑی شان کیسی ہے وہاں سے آبا تاڑا مقام کیسا ہے وہاں سے آبا تاڑی عظمت کیسی ہے ہر حالت دی اندر تسی رب رحمان راضی ہو گئے ہو کھانا مل گیا ہے رب راضی ہو گئے ہو کھانا نہیں ملیا رب راضی ہو گئے ہو لباس مل گیا رب راضی ہو گئے ہو جنگ واسطے تلوار مل گئی رب راضی ہو گئے ہو نہیں ملی رب راضی ہو گئے ہو رب رحمان نے آکھیا میرے نبی دے یارو اگر تسی میرے راضی ہو گئے ہو تے میں بھی اپنی رضا جنت جاون تو کئی سنہ تو بعد راضی ہون دا اعلان کرنا ہے او جا نبی دے یارو میں دنیا تے رب رحمان نے راضی ہون دا اعلان فرما دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ اللہ فرما رہے نے ایتا میری جماعت نے حزب اللہ صحابہ کرام میری جماعت نے اگے چوتھی گل رب رحمان بڑی بے مثال بیان فرما رہے نے مفلحون سارے دے سارے کامیاب ہو گئے نے سارے دے سارے کامران ہو گئے نے او یارو کسے دے امتحان لوے کوئی پروفیسر صاحب کسے دے امتحان لوے کوئی ڈاکٹر صاحب کسے دے امتحان لوے انجینئر صاحب کسے دے امتحان لوے جن نے ایف اے کیتا ہوئے کسے دے امتحان لوے جن نے بی اے کیتا ہوئے کسے دے امتحان لوے جن نے ایم اے کیتا ہوئے لیکن جدو صحابہ کرام دے امتحان دی واری آئی ہے تے رب رحمان اللہ دی امتحان لئے تے جد امتحان دے لئے تے اللہ فرما رہے نے مفلحون سارے دے سارے کامیاب ہو گئے نے سارے دے سارے کامران ہو گئے نے او یارو کامیابیاں سوکھیاں نہیں لب جاندیاں کامیابیاں آسانی دے نال نہیں لب جاندیاں او آج دنیا تے جلنے بھی کامیاب بندے ویکھ رہے ہو جڑے دنیاوی طور دے کامیاب نے یا دینی طور دے کامیاب نے اگر انہاں دے انٹرویو ہوون تے پوچھیا جاوے آج توڑیاں ٹوراں بڑیاں نے آج توڑیاں
شانہ بڑیاں دیاں دین اساں بڑیاں محنتاں کیتیاں نے تاں سانو کامیابی لبھی ہے اساں بڑی مشکلاتاں برداشت کیتیاں نے تاں سانو جناب کامیابی لبھی ہے تے جلنا دے امتحان لونالا رب رحمان ہوئے تے امتحان کڈا سخت ہوئے گا آمڑ جناب صحابہ کرام دی امتحانہ دی چند جل گیا تیری خدمت اندر پہ فرماوا مکہ مکرمہ دی اندر صحابہ کرام اپنے گھراں دے وچ آباد نے اچھے کاروبار لگے ہوئے نے اچھے طریقے دے نال سیٹلڈ ہو گئے نے تے رب رحمان نے آکھیا اے میرے سونے نبی جی او میرے بھراوا پیسے اتو نہ ساڑھے اگے رکھ دے اللہ تیرے رحمتاں تے برکتاں دے نزول فرماوے اتو پیسے نہیں سکنے اگر محبت کرنی ہے تے بس محبت دینار آئی تے میرے سامنے رکھ دینے نے یا میری جیب جپا دینے نے اتو سکنے مطا کوئی ہور چاک نہ لے جاوے اللہ تیری محبت دے پیانو قبول فرماوے میرے سونے رب رحمان نے صحابہ کرام اٹر گیتا ہے او میرے یارو جنوں جی میں قربانی دینی پوے دے دو اپنا گھر بار چھڑ گئے تے مدینہ مکرمہ چلے جاؤ ایک نبی دا یار ہائے تا سارے آنے قربانیاں دیتیاں نے لیکن ہر قید اپنا اپنا مکان دے اپنی اپنی شان دے اپنی اپنی عظمت دے نبی دا یار جنہ دا نام عبد الرحمن بن عوف ہاں اپنا سامان بنیا اپنی بیوی نو تیار گھیتا بچیاں نو تیار گھیتا رکھتے صبر بنیا تے ٹر پہنے ہجے مکہ مکرمہ میں جو باہر نہیں آئے نے تے سب تو بڑے سسرال بڑے آ گئے نے آدھنے اے عبد الرحمن اے عبد الرحمن کدے جاؤے آندے مدینے جاؤں مدینے کیوں جاؤے سانو سونے نبی محمد کریم دا ڈر آ گئے سانو سونے نبی دا حکم آ گئے ہاں ہاں دینے اگر تو جانا ہے تے جڑی تیری بیوی ہے بیٹی ساڑی ہے ساڑی بیٹی سانو دے دے تے جا مدینے چلا جاؤ آدھے بیوی لے لو لیکن میں مدینے جانا ہے سونے نبی محمد کریم دے مگر جانا ہے یارو بڑی توجہ کرنی ہے حج جلسے دی تدائے احباب نے آنا بھی ہے احباب نے جانا بھی ہے لیکن توڑا مکمل دھیان ہوئے گا کیونکہ تسے پروگرام سنانا ہے آنکھ وچ آنکھ پا کے گل سنو گے تو گل دا فائدہ بھی ہوئے گا تو اصلاح بھی ہو جائے گی اگر بار بار عیدوں دو بیکھو گے تو گل دی سمجھ نہیں آئے گی تو بعد چکو گے پتہ نہیں مولوی صاحب کی آکے گئے نے بڑی توجہ دیران بڑی محبت دیران تسی بانے بڑا تشریف فرماؤں ہے پہلے میں نو دس دیو سمجھ آ رہی ہے اللہ برکت دے سمجھ آ رہی ہے سیری اللہ جنہاں نو سمجھ آ رہی ہے آ رہی ہے تو سجا چاہ کے پڑھو کہ اکبر سبحان اللہ جنہاں نو نہیں آ رہی ماشاءاللہ سونی توجہ سونی توجہ میرے سونے نبی محمد کریم دا یار آیا میرے لئے ویکھنا ہے باویں میں کوڑا لگا تے باویں سونا لگا ایدو آج ویکھنا ہے میں بھی بھائیا خرچہ مرچہ کر کے آیا بلوچ دی کانفرنس دے تسی مینوں ویکھنا ہے جو مرضی آوے کدی ہور دے ویکھنا بے وفائی نہیں کرنی حالانکہ بلوچ ہوندے ویسے بے وفائی ہیں میرے سونے نبی محمد کریم دا یار آیا سب تو بڑے سسرال بڑے آ گئے اے جڑی بیٹی ہے اے بیوی تیری ہے تے بیٹی ساڑی ہے تے اسا تینو دیوڑ نہیں دینی نال تینو لے جاوڑ نہیں دینی آدھے بیوی لے لو لیکن میں سونے نبی محمد کریم دی گل من کے مدینہ منورہ جانا ہے او یارو
اس تو بعد دینے اے جڑا بچہ اے بچہ بھی ساڑی بیٹی میں جو پیدا ہویا ہے اسی بچہ میں تنو نال نہیں لجامن دینے آدھا بچے بھی لے لو لیکن میں سونے نبی محمد کریم دے مگر جانا ہے کامیابیاں سوکھیاں نہیں لبدیاں اس تو بعد پیکے آگئے اپنے گھر والے آگئے تے والدین تے بہنا بیرا آگئے ادنے اے عبد الرحمن کھدے جاؤے آدھے میں مدینہ منورہ جاؤا تے آدھے نے جڑی سواری ہے سواری ساڑھے پیسیاں دینار خریدی ہے اے سواری میں سانو دے دے اے جڑا لباس پایا ہوئے اے لباس میں ساڑھے پیسیاں دینار خریدی جائے اے لباس میں اتار دے تے جڑے جیب جدرمو دینار لے آوی سانو دے چاڑا ہے تا بغیر سواری تو چلا جا ساتنو سواری کوئی نہیں دینی ساتنو لباس کوئی نہیں دینا ساتنو درمو دینار کوئی نہیں دینا او یارو گال کر لینی بھی بڑی آسان ہے تو سن لینی اس تو بھی آسان ہے لیکن اس واقعے بھی جو گزرنا بڑا مشکل ہے او آج بندہ خوشی دے نانتا مدینے جانا ہے آج مدینے جانا ہوئے رشتہ دار ہوندے نے آج مدینے جانا ہوئے پھینا برا ہوندے نے آج مدینے جانا ہوئے دوست باب ہوندے نے استقبال کر دینے تے گڑ وچ مالے تے پھلا دا ہار باندھے نے کدے جاؤں آدھے میں مدینہ منورہ جاؤں او یارو آج مدینے جاؤ تے اس طالب دیانے او نبی دے یارہ کڑویں تا پچھو جنہ دی قیمتاں لگیاں نے جنہ دیاں قربانیاں لگیاں نے جنہ نو بیویاں لٹانیاں پہیاں جنہ نو کاروبار لٹانے پہنے جنہ نو مال و دولت لٹانے پہنے تے خیر دیاں دے عبد الرحمن لے جاؤ جیڑی شے لینی نے لے جاؤ لیکن میں سنے نبی محمد کریم دے مگر مدینے جانا ہے او واہ یارو تا کامیابیاں لب گئیاں تانسیاں بھائی کرام شانت مقام لب گئے نے جا رہے نے میرے سنے نبی محمد کریم نے نماز ادا فرمائی ہے تے ایک نکر دے اندر عبد الرحمن بھی کھڑا ہو گیا ایک نکر دے کھڑے ہوئے نے تے میرے نبی دی نظر پئی ہے کپڑے ٹاٹ دے پائے ہوئے نے تے وال بکھرے ہوئے نے تے ہوٹ خوشک ہوئے نے تے پیر پھٹے ہوئے نے تے فرمایا سونے نے فرمایا اوہ واہ یارو توڑی شان کی ہے آج پریشانی بڑھے تو ساڑھا حال ماں پوچھ دیئے ساڑھا حال پیو پوچھ دے ساڑھا حال بین پوچھ دیئے ساڑھا حال پیرا پوچھ دے اوہ واسی ابا توڑی شان دا ملی کوئی نہیں مڑنا جدو تو انو پریشانی ہم دیئے تے توڑا حال مصطفیٰ پوچھ دائے دے پدھا نو کوئی اپڑ سکدا پریشان ہوندین تے سونا نبی محمد پوچھ دے تو انو کیڑی پریشانی آگئی جب پریشان ہومن تے رب رحمان عرشاں تو قرآن نازل کرے فرماؤ نا یارو اگر تسی بے حوصلہ ہو گئے ہو تو توڑا دکھ منامن واسطہ رب رحمان اپنی شریعت نو تبدیل فرما دے ہاں ہاں جناب عبد الرحمن دے جدو میرے سونے نبی محمد کریم دی نظر پئی ہے تے فرمائے اے عبد الرحمن تو تا بڑا نواب زمانہ ہے بڑا بزنس مین تے بڑا کاروباری بندہ ہے اور جڑا ایک باری سوٹ پا لیں دے ہو ہٹ کیوں دا نمبر نہیں ہوندہ سی اور سے غریب پا لیں دا سی لیکن تو نہیں پاندہ سی اور دس آج کی میں ٹاٹ دا لباس پا گیا ہے تے عبد الرحمن دے سوڑے نبی جی
ہر شے لٹا کے بیوی لٹا کے بچے لٹا کے گھر بار لٹا کے سواری لٹا کے لباس لٹا کے درم و دینار لٹا کے ہر شے لٹا کے سونے آ گیا تے میرے نبی نے فرمایا توجہ رکھنی ہے میرے نبی نے فرمایا میرے یارا کوئی شے بچا کے آئے گا کوئی نہ آندے سونیا تڑا پیار بچا کے لے آیا تڑی محبت بچا کے لے آیا تڑا پیار بچا کے لے آیا تے میرے نبی نے فرمایا عبدالرحمن اگر میری محبت بچا کے لے آیا ہے تے مڑ ہر شے بچا کے لے آیا ہے او یارو جیسے اپنی کرامت تبرہ بادی کرنالے ہو سب شتم کرنالے ہو انہوں بے ایمان کرنالے ہو وکو دسی انہوں دا مل دا موڑ دسی جڑی محبت مصطفیٰ بچا لمنت آدھنی اسی جی میں دنیا دا خزانہ بچا لے اسی جی میں پوری دنیا بچا لے سات ٹکیاں لے کے آیا سونے نبی محمد مگر موڑے کے وقت آیا ہے 700 اٹھ آیا ہے تے مدینے دی دیوارہ میں کمنے لگ پیانے مدینے دی دیوارہ میں تھر تھرانے لگ پیانے آخر مدینے تک دی زلزلہ نہیں آیا آج خیر ہے آج زلزلہ کی میں آگئے آخر زلزلہ نہیں آیا عبدالرحمن دے 700 اٹھ لدی کے مدینہ منورہ دی اندر آگئے ہاں ہاں دے انٹرویو ہوئے انٹرویو ہویا انٹرویو اونا دا ہوندے جڑے کامیاب بندے ہوندے نے جڑے کامران بندے ہوندے نے انٹرویو ہویا اے عبدالرحمن مٹی نو ہاتھ لاندے ہو تے سونے دا با دین دیئے جدو مکہ چاہیا ہو تے عبدہ نباس نہیں آ تے آج جناب لکھا درم و دینار دے تسی مالدار تے مالکو کیویں شیل پیے فرمایا سونے دے نال دل کھول کے محبت کیتی ہے اللہ نے مالا مال فرما دیتا ہے شیری اللہ ہو یار تانو سمجھ آ رہی ہے اسی لاہور آلیاں نو تے سیال کوٹ آلیاں نو بلا لویے تے انجے دے نہ بولن تے مڑ ساڑھے تے بھی کی اکھاؤن میں آپ دے نہ بولن بولو نہ تو شیری اللہ ہی رکھو امیر ہونا چاہندے ہو کرنا کیے سونے نال محبت دل بن کے کرنی ہے اللہ امیر تے مالدار بھی فرما دے گا اور جنت لاٹ فرما دے نبی دے جیڑے بھی حبدار ہوں دن مینو چاس نہیں آ رہی پتہ نہیں توانو بھی شاید نہیں آ رہی لیکن مینو تا بالکل نہیں آ رہی جے توانو سمجھ آ رہی ہے تے مڑ دو میں آتے چاہ کے کوری پڑھو سبحان اللہ بلوچو گالے نہیں برنی میری کانڈ اتھا لگ گئی تے باہر موڑ میں کوئی نہیں لینی سبحان اللہ آئے ماشاءاللہ احباب بڑے تشریف فرمانے دو میں آتے چاہ کے سینہ دا زور لا کے پڑھو سبحان اللہ یار ساڑھے ہتھو بلوچ سستو جامن تے موڑ آمن دا بالکل فائدہ کوئی نہیں پاڑا نمبر تے پاڑا خطیب ہے تے تانو سست نہیں آمن دینا نبی دے جیڑے بھی حبدار ہوں دن کوئی گل نہیں جے تسی زیدے چاہ گئے ہوتے بلوچ بھی بلوچان دا جٹا کرا ہے اور میں بھی زیدے چاہ گیا میں سبحان اللہ ساریاں کڑو لینی ہے اگا میں ٹرنا نہیں ہے 100% سبحان اللہ پوری کرنی ہے تے گل لگا کرنی ہے نہیں تو میں یہ جملہ پڑھتا رہا صاحب ہمیں میں نو گھنٹہ لگ جاوے نبی دے جیڑے بھی حبدار
پوری کرنی ہے نبی دے جیڑے بھی حبدار ہوندے ماشاءاللہ 95% ہو گئی ہے 5% رہ گئی ہے پڑھ لو جب جب تھوڑی چھوڑے چھڑا نبی دے جیڑے بھی حبدار ہوندے محترم جناب میری توجہ رکھو انہا بڑی اوکھی پڑھی ہے نا آج جدو میں اگڑی لین پڑھنی ہے وکھیا ہے انہا 200% بھی سبحان اللہ کے ٹاپ جانا ہے نوٹ کرے آج یہ گال بڑی کمال دی ہے نبی دے جیڑے بھی حبدار ہوندے اوہی جنت دے سئی حقدار ہوندے نبی دے جیڑے بھی حبدار ہوندے جنہ کر لئیے محمد دی غلامی جنہ کر لئیے محمد دی تڑپ جاوی محمد دی غلامی او ڈوب دے نہیں صداؤ پار ہوندے او ڈوب دے نہیں صداؤ پار ہوندے نبی دے جیڑے بھی حبدار ہوندے فقط زہرا دے بچڑے نے جہاں تے فقط زہرا دے بچڑے نے جہاں تے محمد تے جڑے اسوار ہوندے محمد تے جڑے اسوار ہوندے اوہی جنت دے سئی حقدار ہوندے رضی اللہ عنہم ورضوا عن أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون میرے سونے نبی محمد کریم دے یارانو رب نے کامیابیاں تے کامرانیاں عطا فرما دیتیاں نے تے کامیابیاں آسانی دے نال نہیں لبدیاں نے کامیابیاں سکھیائی دے نال نہیں لب جاندیاں نے کامیابیاں آسانی دے نال نہیں لب جاندیاں نے میرے سونے نبی محمد یاران دی شان دے بارے قرآن کریم دا ایک خورت نو مقام سناتا جانا محمد رسول اللہ والذین معه أشداء
على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود رب رحمان قرآن مجید نے بیان کر رہے ہیں محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے ہاں ہاں دے والذین معہو میرے سونے نبی محمد جڑے نال نال نے والذین معہو میرے نبی دے نال نال نے ہن نال نال کون نے نال نال سونے نبی دے صحابہ کرام نے جڑے ہر ویلے سونے نبی محمد کریم دے نال نے اکثر مفسرین نے اس ایت کریمہ دا ترجمہ کیتا ہے فرمایا والذین معہو تو مراد میرے نبی دے نال نال اس تو مراد سونے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جڑے ہر ویلے سونے نبی محمد دے نال نے جڑے سکھیائی میں جاون سونے نبی محمد دے نال نے جڑے اکھیائی میں جاون سونے نبی محمد دے نال نے جڑے دن نبی سونے دے نال نے جڑے رات نبی سونے دے نال نے جڑے خوش نبی سونے دے نال نے جڑے غمی نبی سونے دے نال نے ہر ویلے سونے نبی محمد دے نال نے کسے ویلے بھی سونے دی کانڈ نہیں چھڑنی ہے ہر ویلے سونے نبی محمد دی کانڈ ملنی ہے جب سونے صدیق اکبر مسلمان ہوئے نے تو روز میرے سونے نبی محمد کریم گوڑوں دینے آدھر سونے نبی جی اپا حق دے آئے فرمایا اپا حق دے آئے جندے بھی رویت حق دے آئے مارے بھی جاویت حق دے آئے فرمایا سونے اگر حق دے آئے تو لوک کے تبلیغاں کے سگل دیا اسلام دا پرچم علل اعلان بلند کرانگے تے رب رحمان گھر بیت اللہ دے وجہ کرانگے یارو بڑی توجہ دی ضرورت ہے اے بات کر کے میں کرسے تو نیچیاں جاواں میرے آمن دا مل پہ جائے گا توڑے بیٹھن دا مل پہ جائے گا بھائیاں دے انتظام دا مل پہ جائے گا بڑی محبت دے بڑی پیار دیاں گلا بڑی صلاحیت دے بڑی محبت دنیا گلا ہاں ہاں صدیق اکبر نے سونے انوے گل گھیتی ہے کہ سونے بیت اللہ دے میں جا کے علل اعلان خطابت تبلیغ کرنے ہے فرمائے صدیق حجے اپا نوینیاں طاقتہ کوئی نہیں منیا حجے حکمت عملی دے نال میں اسلام دی تبلیغ کردہ پیا حجے کھلا اسلام دی تبلیغ نہیں کر دیندہ صدیق روزانہ آکے سرار کر دینے تے نبی نکار کر دینے لیکن اسرار دے انکار تے سرار غالب جانا ہے ایک دن صدیق آئے نے تے نبی آدھے نے ٹور صدیق پر رب دے گھر بیت اللہ میں جا گئے دین اسلام دی تبلیغ کرانگے اللہ دی وحدانیت بیان کرانگے ربوبیت الوہیت بیان کرانگے دین اسلام تے توحید پرچہ بلند پھریرا بلند کرانگے سونے نبی محمد کریم ٹور پہنے تے نال میرے نبی دے یار بھی ٹور پہنے تے نال صدیق اکبر بھی ٹور پہنے نال صدیق بھی جا رہے نے جدو میرے سونے نبی محمد کریم بیت اللہ دے سینے جب پہنچ گئے نے تے جتے مشرقیل مکہ تے کفار مکہ بیٹھے آیان نبیت جاگ بے گئے نے تے صدیق نبی دی موجودگی وچ کھڑا ہو گیا نبی دے موجودگی وچ کھڑے ہو گئے تے نبی دی موجودگی وچ خطاب کیتے فرمایا او لوگ تو سی اس بندے نو قدر کرنا جاندے ہو جڑے آندے حاجت روا صرف اللہ ہے جڑا آندے مشکل کشا صرف اللہ ہے جڑا آندے لا الہ الا اللہ
رسول اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ عظمت صحابہ قاری حفیظ الرحمن بلوچ صاحب حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب مسلک اہل حدیث او بندے آندین بھئی اگلے مولوی نہیں رہے تے میں آکھیا اگلی عوام بھی نہیں رہی اگے نعرے لگ دیاں بغیر سپیکراں تو تے سور لگدا بھی نعرہ تے سپیکر چ نعرے دا جوڑ ہی نہیں سپیکر صرف مولوی کول جے نعرہ مارنا تے بغیر مارو تے تا سور لگدا ہے نا ہے تے ماشاءاللہ اگر کوئی ہمت کر لوے تے تسی بالکل میرے سونے نبی محمد کریم دیار صدیق اکبر میرے نبی دی موجودگی میں کھڑے ہو گئے نے فرماتے ہیں اے لوگو جیڑا دے حاجت روا صرف اللہ مشکل کشا صرف اللہ غوث آدم صرف اللہ ذرا میں تیری محبت تیرا پیار بھی بیخ لما میں جب تیرے کڑوں پوچھ لما کہ رب دی توحید کنک پیار تے محبت کرنا ہے حاجت روا کرنے ہاتھ چکنا ہے ہاتھ بھی اچھا ہوئے تے آواز بھی اچھی ہوئے حاجت روا کرنے ایمیں نہیں کئیاں نو رب دا کھاندیا 20 سال ہو گئے 25 سال 30 سال 35 سال 40 سال تے کئیاں نو کھا کے واڑ بگے آ گئے تے کئی کھاندے مر گئے تے کئیاں کھاندی مر جانا ہے تے اللہ واسطے ہاتھ چکو تے آواز بھی اچھی ہوئے حاجت روا کرنے نہیں بالکل نہیں رب دا کھاندے ہو تے کئی سالہ دا کھاندے ہو بس انہا جو بولنا ہے حاجت روا کرنے مشکل کشا کرنے روزی تے منڑا کرنے دستگیر کرنے اولادا جڑے من دینوں بولن باقی چوپ رہنے کوئی افسوس نہیں ہے اولادا دے منڑا کرنے دیاں دے منڑا کرنے پتر دے منڑا کرنے نا دے منڑا کرنے دیکھ ہاتھ لیا نہیں کرنا دیکھ کھمنڑا کرنے جوڑے عطا کرنڑا کرنے آدم علیہ السلام دی توبہ قبول کرنڑا کرنے نو علیہ السلام دے سفینہ نو نجات دے منڑا کرنے ابراہیم علیہ السلام نو آگے وچو بچا منڑا کرنے اسماعیل علیہ السلام نو چھری تھلو بچا منڑا کرنے یوسف علیہ السلام نو کھوئے جو سٹا کے باہر کڑوا کے مڈیاں جو بکوا کے چلے پوچھا کے تخت پوچھا مناڑا کاؤنے صرف اللہ ہے کلا اللہ ہے فرمایا او لوگو اتو پیسے نہ سٹو محبت کاشف بھائی محبت کرو اتو پیسے نہ سٹو اوہ اتو پیسے نہ سٹو محبت ہے تو اتھے اگو رکھی رکھو میرے بوجھر پائی رکھو کٹھے کہاں کرنے ہاں صدیق اکبر بس توجہ نہ تسی گل سنو میں نے وہ لذت زیادہ ہے بے تسی توجہ نہ میری گل سنو وہ میں نے لذت زیادہ ہے صدیق اکبر کھڑے ہو گئے نے آنے نے تسی انہوں قتل کرنا چاہنے ہو جڑا ہے کہ رب نو رب دی دعوت دیندہ ہے کہ اللہ دی توحید دی دعوت دیندہ ہے جدو صدیق اکبر نے نبی دی حمید کیتی ہے تے مشرکین دا پارا ہائی ہو گیا تے صدیق اکبر نو مارے لگ پہنے ہاں کوئی آگے صدیق نو تھپڑ مار دے کوئی آگے صدیق نو مکہ مار دے ایک ترزیل انسان آیا انہیں پیرا بچو جتی لا لئیے
تے صدیق دے چہرے تے مارن لگ پئے نے او دنیا دی عزت صدیق دے چہرے تو وار دیواں او دنیا دی شان صدیق دے چہرے تو وار دیواں تانوں کی پتہ صدیق دی قیمت کی ہے او صدیق دی ہر شے لا جواب ہے او جندا ہندوؤں دا مول کوئی نہ موڑ سکے اون دی ہستی دی شان کیسے ہوئے گی صدیق دی آنسو آمدے نے تے مصطفیٰ دے چہرے انور دے گردے نے اون دی تے شان ہی بڑی عظیم ہے انہیں چہرے تے جتی مارنی شروع کر دیتی ہے انی مار کھاتی ہے بے ہوشی ہو گئے نے بے ہوش ہو گئے نے بنو تیم قبیلہ صدیق دا قبیلہ او درمیان چاہ گئے او جدو برادریاں میں اتفاق ہومنت شریک آگے نقصان نہیں کر سکتا کوئی بارو آگے بندے نو ضریر تیری سوا نہیں کر سکتا بنو تیم قبیلہ آگے آئے اور نہ آگے ہون کسے صدیق تے آگے ہاتھ نہیں اٹھانا جڑا ہاتھ اٹھائے گا ساڑھی لاش تو خود رکھے آئے گا اور جدو برادری آگے آگئی ہے تے کسے دی جرت پئی ہے نہ اٹھاوے آگئے نے تے درمیان جا گیا ان کو جنی آکھنا سارے مکے دے لوگ پیشا ہٹ گئے نے ایک چادر منگوائی گئی ہے اس چادر صدیق نو لپیڑ کے دو بندے کدھاڑیاں تے چاہ کے گھر لے کے گئے نے ہاں ہاں ہوش کوئی نہیں ہے جدو گھر دندر گئے نے گھر دندر گئے نے ہاں ہاں رشتہ دار بھی موجود نے تے ماں بھی موجود ہے بابا دیر تو بعد جدو ہوش آئی ہے دل تے ہاتھ رکھ کے گل سننی ہے دل تے ہاتھ رکھ کے گل سننی ہے اور جدو بابا دیر بعد ہوش آئی ہے تے بیکھیا تے بنو تیمڑے بیٹھے لے تے میری ماں بھی موجود ہے او پانی لے کے آئے نے کھانا لے کے آئے نے صدیق کھانا کھا لے صدیق پانی پیلا تے سنا ابو بکر دے دسو پانی نہیں پینا دسو میرے سونے نبی محمد کریم دا حال کی ہے میرے سونے نبی محمد کریم دا حال کی ہے رشتہ داراں دینے اون دے مگر سزاواں لیاں تے ہجے بھی اوندا پچھدا پیا ہے آندے ناراض نہ ہویا جائے اتنی دیر تک میں پانی نہیں پینا اتنی دیر تک کھانا نہیں کھانا جب تک میں نے سونے نبی محمد کریم دا حال نہیں دسو گے او جڑا مارا کھا کے نا گھبراوے انہوں صدیق کھان دینے جڑا ہر ویڑے سونے دے ناڑ ہوئے انہوں صدیق کھان دینے جڑا ہر ٹیم سونے دے ناڑ ہوئے انہوں سونا یار صدیقی اکبر آن دینے ترشتہ دار جاندے
صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویکھدا نہیں فاصلہ او دور تے قریب دا عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویکھدا نہیں فاصلہ او دور تے قریب دا نال ہے نبی ہوے غار یا مزار میرے جملیاں نو ضائع نہیں کرنا ایتھے میرا دل لگدا ہے ایتھے میرا خون لگدا ہے انہاں جملیاں تے میری ہمت لگدی ہے تے جیڑا نہیں بولدا بلوچ نو غصہ لگدا ہے اگر سمجھ نہیں آ رہی تے میں بھی سبھی کر تو بغیر تو بھی سبھی کر تو بغیر آ جا میں کلا تسی ڈھیر بندے نے پتہ لگ جاوے صدیق دا ہوبدار حفیظ الرحمان بلوچ تے بلوچاں دے پنڈ بلوچاں پڑھو صدیق دی عظمت سبحان اللہ لینا چاہندا ہے ہن میں کمپرومائز کرنا کوئی نہیں ایڈا بھی میں چنگا کوئی نہیں یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار جملہ توجہ کرنی عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویکھدا نہیں فاصلہ او دور تے قریب دا عزت جو ہویا سونے رب دے حبیب دا ویکھدا نہیں فاصلہ او دور تے قریب دا نال ہے نبی ہوے غار یا مزار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار رتبہ بلندے ابو بکر صدیق دا ننگائیوں تے ہویا بڑا اثر صدیق دا رتبہ بلندے ابو بکر صدیق دا رتبہ بلندے ابو بکر صدیق دا ننگائیوں تے ہویا بڑا اثر صدیق دا توجہ توجہ رتبہ بلندے ابو بکر صدیق دا ننگائیوں تے ہویا بڑا اثر صدیق دا تین رات تک یا نبی نو لگاتا یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا ہو پہلا دلدار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا توجہ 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 جس کلام نو تے جس جملے نو پڑھن واسطے میں اتنا ٹھل لائے تے تھانو اتنا ذلیل تے کیتا ہے ہاں ہاں جملہ آ گیا تے میرا روح راضی ہو جاوے آج صدیق دی توہین ہوے تے لوگ بول دین لیکن اگر میں صدیق دی فائد صدیق دی عظمت صدیق دے پیار صدیق دی محبت بلوچ بولدا پے تیری محبت تیرا ساتھ چاہیے کل رب دی عدالت جاؤ تے رب سوال کرے کہ میرے صحابہ تے تبرابادی ہوندی آئی تے تسی کنا حق پا کے آئے ہو تسا کوئی دفاع کیتا ہے کہ کوئی نہ او تے دس سکو نیوی نہ نبھا سکو او تے دس سکو اللہ جی بڑے گناہ گار ہیں بڑے سیاہ کھائر ہیں بڑیاں غلطیاں کھرن والے ہیں بڑے گناہ کرن والے ہیں بڑے گناہ گار ہیں ہاں ہاں بڑے سیاہ کار ہیں لیکن اللہ تیرے نبی دے یاراں دے نال وفاداری نبھا کے آیا ہے ایک رات 10 فروری 2026 49 بلوچاں دے اندر ایک طالب علم آیا سی انہیں صدیق دی حمایت ساڈے ہاتھ کھلوائے بس ان دی حمایت اسی بول کے آئے ہیں تیری محبت میرا پیار چاہیے ہاتھ چاہ کے مینوں پتہ لگ جاوے میرا ساتھ دیو گے یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم
پیار یاری وفاداری دا صدیق شاہکار مدنی کریم دا غبلا دلدار اللہ کو دعا ہے جو افراد ہوتا اللہ کا آہے فرمائش ہے فرمائش سن لو اس بعد میں اجازت چاہما سنا دے ماں فرمائش کر دے ماں نبی خوشبو سنگے جس دی گلاب ہوئے تائنج ہوئے نبی خوشبو سنگے جس دی گلاب ہوئے تائنج ہوئے چڑے نانے دکندیاں تے نواب ہوئے تائنج ہوئے چڑے نانے دکندیاں تے نواب ہوئے تائنج ہوئے سونے حسنین دا اے مک تک کے حسیت ماجبی بولے سونے حسنین دا اے مک تک کے حسیت ماجبی شباب ہوئے تائنج ہوئے حسن ہوئے تائنج ہوئے شباب ہوئے تائنج ہوئے میں جس جس دا بھی مولا علی و صدا بھی مولا صدا بھی مولا خطیب ہوئے لڑپ جامی خطیب ہوئے تائنج ہوئے خطاب ہوئے تائنج ہوئے خطیب ہوئے تائنج ہوئے خطاب